नाज़िम मिंबर के फ़राइज अंजाम दे रहा हूँ। मेरा माजी बेदार, मैंने आज तक किसी मजलिस में इस किस्म का ऐलान नहीं किया जो मैं अब कर रहा हूँ। अहलिया का दिमागी तवाज़ुन ख़राब, बेटे का एक्सीडेंट हो गया, तो मैं ये दो वजन इकट्ठे नहीं उठा सकता। जितना भी हो सके ज्यादा से ज्यादा मेरे साथ तावन करें ताकि मैं बेटे का इलाज भी करवा सकूं और अहलिया का इलाज भी कर सकूं। नजर अल्लाह अली हुसैन मेरे साथ तावन फरमाएं, खिताब फरमाएं गजा करे आले मोहम्मद सैयद अल्ताफ हुसैन शाह आप जहानपुर बाबा से बुलंद सलाम। أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله सीधा सुनाना चाहना उन्हें बाद एक वह सलवात सारे पढ़ो मैं कसीदा शुरू मैं पाक सैन दी शान दा कसीदा सुन सारे जाकरा फजाइल मसाइब बीबी दे पढ़े ते मैं सैयदा मेरा ही हक बन दे मैं पाक सैन दे हिस्से की मजलिस सुनावा जदा मेहरबानी जी वो तुसा आबाद रहो सोनी सलवात पढ़ो मिलके सैन दी जात ते मोहम्मद ताजी اللہ کرے جیندے رہو وستے رہو واجب ہے دی شکریہ مصافات ماہ محمد تا
قاضی صاحب جائے ون کے پڑھنا ہوندے نا اندے پڑھن تو پتہ لگدے جو ہی بھائی جا پڑھنے نساء فاطمہ رہ جائیں ون کے پڑھنے اتھائی واجب سمجھ کے ضروری سمجھ کے حاضر ہویا شیر سنوے نا فرد ثانی محمد قادر مواجب حجید او دنیا دیکھا رل نسا فاطمہ جاگرے بھی آگے مولا او دنیا دیکھا فاطمہ رسول کیا ہے رسالت دیکھی خدا دی خصوصی عطا فاطمہ آئے ہائے ہائے اے ہات سلامت رہن اے ہات کہیں دے محتاج نہ ہوئے ہائے دری بہت مہربانی بہو مہربانی ہائے دری واہ واہ یا علی حیاتی ہووی مجلس وچ روحانیاں تے مجلس یقیناً منظور ہے جیو جیو وستے رہو مولا تو کو وڈے رنگ لاوے اچھے اچھے چہرے شاہ جی بڑے وڈے آزادار تشریف فرما ہی وے وضاحت دی لوڑ نہیں اتنا ضرور ادا ونیا شانہ والی محمد دی وڈیا عزت والی بی بی جیندی تعظیم پیو کرے دا ہائے ہائے خانے وال دا عظیم مجمع میرے سامنے قاضی صاحب عام پیو نہیں نبی اے عام نبی نہیں نبیاں دا نبی ہائے بسم اللہ سلطان الانبیاء سید الانبیاء دیدی تعظیم کرنا بلکہ دروازے تے رک وجنا نبی دستک کرے بی بی پوچھیا کون ہے آواز آویا بیا کون ہوئے تیرا بابا محمد آیا کھڑا جیو تسا جیو اللہ کرے کرا ہی نہ تھکو بی بی دروازے تے لگی آویا سر جھکا کے آکھیا او میرا نبیاں دا سلطان بابا بابا تو میرا سردار ہے میں تیری کلیزا میں تیری دھیا بابا او میرے دروازے تے کیوں رکوے نے اللہ دا نبی دھی دا متھا چوم کے فرماویا میری دھی میں آپو تا نہیں رکدا ہوئے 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 کیا جنا تیرے دروازے تیانا آواز قدرت دیے حبیب رکوان اجازت مانگ دنیا دیکھے متا میرے بعد کہیں دربار وجنا پوی ای واسطے تیریا تعظیما کرے نا میں نوکر زندگی ہوے دنیا کو دکھے نا کیڑی شان والی بی بی اے خدا اے کو بخشے اے اپنی طبیعت لب کشائی دانا ہے شری کیا بات ہے تو کیا بات ہے صاحب دی عظمت داد دے بنا لے وستے رہو ہے دری بسم اللہ دو ترائے بندے تاڑی کھنا جڑے ہن تک نہیں بولے شیر دا وزنی ہے حیاتی ہوئے شیر دا وزنی ہے ہر بندہ بولے سی تے داد دے سی ہاں بھائی شان سن لے تکبیر بھائی اندی لب کشا دانا ہے شریعت اللہ واسطے جاگ لب کشا دانا ہے شریعت محمد دی ہے علی دی ہے زہو جا ہتے یار آئی ماں ماں دی ماں فاطمہ
جیو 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 ایوے حق کے سنن مل کے ہاتھ چا کے اوچے ہوے نہ ہے دری تو سانجے دے رہا اگلا شعر اگلا شعر اچھا اچھا سارے دا حکم تو سا تا بانی وے حیاتی ہوئے میں ول سنا دینا خدا ایک بخش اے اپنی سبحان اللہ کیا شان ہے لب کشا شری جے کو سمجھ آوے بولے سید دنا ہے شریعت محمد دی ہے علی دی ہے زوجا یا امام دی بافا جیو جیو زندگی ہوے اگا ونجو پیر سائیں بھیرا جو ہے بھیرا تے سر بھیرا دے وے سجا حسین شادی زندگی ہوے تسا سارے جیو بانیان وستے رہن مولا انہاں دا خرچ منظور فرماوے مولا انہاں دے بزرگاں دے درجات بلند فرماوے شیر سنوانا وڈیا شانہ والی بی بی اے خدیجہ جے واہ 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 چلو ایک شعر پڑھو جا سب بھی کر سکتے المان المان دے شاہ جگ دے کریں دا بیڑے پار ہے او جگ دے کریں دا بیڑے پار ہے تیرے المان جیو تسا
جگت کرے دا بیڑے پار ہے او تیرے علما بھائی جان شمیم حیدر شاہ صاحب حیاتی ہوگی بڑی مہربانی نیاز مولا اٹھی کے آ بننا میرے واسطے اعزاز پیسے کی گل نہیں یہ میرے واسطے کروڑ روپیہ جڑے غازی دے مرید بیٹھے جلدی جلدی حیدری شیر سناوا حیاتی ہوئے تواری شیر مکمل کرو بھائی فردے سانی شاہ جی دعا کرائے کھڑے پھر آ جو بزرگاں دی نشانی جگت کرندا مشکل کشائی دا شکار ہے تیرے علما دا سایا مشکل کشائی دا شکار ہے سن لے تیرے علما دا سایا ککر پتر کر دے دے آسی نوہر کر دے دے اتنا ہی پڑھنا ہائے دری میرے پیو دا تخت سنبھال گی دئی قانون اندے بدلا نہیں حق نہ پیا دے میرے پیو دا لکھیا یوں دے ممباری اتے جھٹ رستے رہو میں نوکارا تسا دا بانی وے اج میری سینی تہمان کوئی رو